قادرا تہاڈا پرانا خدمتگار اے ابا جی۔ تسیں اوہنوں معاف کر، افضل دی ضمانت کروا کے اوہنوں گھر لے آؤ ابا جی۔ ماں جی بالکل ٹھیک ہو جان گے۔ السلام علیکم، میں ہاں طارق ثانی تے تسیں دیکھ رہے ہو میرا چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ اج اک ہور نویں تے گمشدہ ہیرو دی تہاڈے اگے کہانی لے کے آ رہے ہاں اور تہانوں ایسے ایکٹر دے بارے دساں گا جس نے اک فلم دے اندر سپورٹنگ کردار ادا کیتا تے اوہ فلم سپر ڈپر ہٹ رہی۔ اور جدوں اس نوں بطور ہیرو ہدایتکار نے چانس دتا تے اوہدی جیہڑی فلم سی اوہ ڈیڈ فلاپ ہوئی۔ اداکار کون سی، اوہنے جیہڑی فلم وچ کم کیتا سپر ہٹ، اوہ کون سی، تے جیہڑی بطور ہیرو اس نے فلم کیتی اوہ کیہڑی سی، اس دے بارے مکمل تہانوں معلومات دیاں گا۔ اور جیہڑے ایکٹر دا میں تہاڈے اگے ذکر کرن لگا، اس ایکٹر دا ناں ہے ظہور علی۔ ماں جی نے کجھ چیزاں دتیاں نیں، جیہڑیاں بھرا افضل نوں دین چلے۔ ظہور علی جیہڑا سی، اوہ اک نواں ایکٹر سی اور اوہنوں ہدایتکار اسلم ڈار نے اپنی فلم دے اندر، جیہڑی کہ سپر ڈپر ہٹ ہوئی اور اس فلم دا ناں سی عشق نچاوے گلی گلی۔ ہدایتکار اسلم ڈار نے ظہور علی نوں اپنی فلم عشق نچاوے گلی گلی دے اندر اک کردار دتا۔ اوہ کردار ایہہ سی کہ جیہڑا ہیرو ہوندا ہے ایاز نائیک، اوہ اس دا ویر ہوندا ہے۔ اور جدوں ایہہ فلم ریلیز ہوئی تے اس فلم نے بڑا شاندار بزنس کیتا اور بعض سیناں دے اندر ہدایتکار اسلم ڈار نے ظہور علی دے کولوں بڑا اچھا کم لتا ہے۔ یعنی کہ اک سین ایسا ہوندا ہے کہ جس سین دے اندر اوہدی ماں مر جاندی ہے، صبیحہ خان جیہڑی کہ ایاز نائیک دے، ظہور علی دی ماں دی، اوہ مر جاندی ہے۔ اور اس سین دے اندر ظہور علی نے بڑا ہی شاندار اور بڑا ہی بہترین کم کیتا ہے اور ثابت کیتا ہے کہ اوہ ورسٹائل فنکار ہے۔ تہاڈی واری ہے۔ تسیں ہر روز نواں اک حکم دیندے رہے، میں چپ رہیا۔ تسیں ہر روز اک نواں ظلم کردے رہے، میں چپ رہیا۔ پر اج میں اور اسے چیز نوں دیکھدے ہوئے جدوں ایہہ فلم سپر ہٹ ہوئی، ایہہ فلم جیہڑی ہے نا 1984 چ ریلیز ہوئی سی اور 1984 ریلیز ہو کے سپر ہٹ ہوئی۔ اس فلم دی کامیابی توں 2 سال بعد، یعنی کہ 2 سال دا عرصہ پتہ نہیں کیوں گزریا، شاید جیہڑا اس فلم دا ہیرو سی ظہور علی، اوہ پیسے اکٹھے کر رہیا سی اور پیسے لگا کے اوہ اپنی فلم بنانا چاہندا سی، یا 2 سال اوہ سٹرگل کردا رہیا اور 2 سال اوہنوں کسے نے چانس نہیں دتا تے اوہ دوبارہ مڑ کے ہدایتکار اسلم ڈار دے کول آیا اور اسلم ڈار نے اوہنوں بطور ہیرو اس فلم دے اندر لتا۔ جیہڑی فلم اس نے بنائی اور ظہور علی نوں ہدایتکار اسلم ڈار نے جیہڑی فلم بنائی اور اس فلم دے اندر ظہور علی نوں بطور ہیرو لتا، اس فلم دا نام سی شاہ زمان۔ ایہہ فلم 1984 چ ریلیز ہوئی اور اس فلم دی جیہڑی ہیروئن سی اوہ دردانہ رحمان سی۔ اس فلم دے ہدایتکار اور فلم ساز اسلم ڈار سن۔ ایہدی کہانی لکھی سی سعید ساحلی نے، ایہدا میوزک دتا سی کمال احمد نے۔ یعنی کہ جیہڑی ٹیم عشق نچاوے گلی گلی دے وچ سی، اوہی ٹیم ایہدے وچ سی۔ یعنی کہ اس فلم دی ہیروئن جیہڑی سی اوہ دردانہ رحمان سی، افضال احمد سی، عارفہ صدیقی سی، ادیب سی، رنگیلا سی، نصراللہ بٹ سی۔ یعنی کہ بہت ساری بہترین کاسٹ اس فلم دے اندر سی، شاہ زمان دے اندر۔ انسان دی جیہڑی قسمت ہوندی ہے نا، اوہ اوہدا ساتھ دیندی ہے۔ ظہور علی جیہڑا کہ عشق نچاوے گلی گلی چ اس نے بہت اچھا کم کیتا سی، اوہ فلم شاہ زمان دے اندر جدوں بطور ہیرو آیا تے بری طرح ناکام رہیا۔ اس ناکامی دی وجہ شاید ایہہ ہو سکدی ہے کہ جیہڑا ظہور علی سی، اوہ اتنا خوبصورت نہیں سی، یا اوہدا مقدر اتنے اچھے نہیں سی کہ اتنی اچھی ٹیم ہونے دے باوجود، یعنی کہ اسلم ڈار صاحب جیہڑے ہن، انہاں نے اگر اس تے پیسہ لگایا ہے تے کجھ سوچ کے ہی لگایا ہوئے گا۔ ٹیم بڑی اچھی سی، کہانی بڑی اچھی سی، اور میوزک جیہڑا سی اس دا شعبہ، اوہ وی بڑا باکمال سی، یعنی کہ کمال احمد جیہڑا فلم انڈسٹری دے بہترین میوزک ڈائریکٹر سن، اور اتنی اچھی ٹیم ہونے دے باوجود، اتنے اچھے لوکاں نال کم کرن دے باوجود ظہور علی دی جیہڑی فلم سی اوہ شاہ زمان، اوہ ڈیڈ فلاپ ثابت ہوئی، اور اس توں بعد ظہور علی مینوں کسے فلم دے اندر نظر نہیں آیا۔ کیونکہ کوئی وی اگر فلم ساز ہے نا، یا کوئی وی ہدایتکار ہے، اوہ جدوں نویں بندے تے چانس لیندا ہے تے یا تے اس بندے دی اپنی کوئی رقم ہوندی ہے اوہدے وچ، یا اوہ ایہہ سوچ کے رسک لیندا ہے کہ اس ایکٹر نوں میں اگے لے کے جاواں گا اور ایہدے کولوں میں کوئی فائدے چکاں گا، ایہہ گل ہوندی ہے۔ پر اس فلم دی ناکامی جیہڑا نا اسلم ڈار نوں بہت سارا نقصان دے گئی، اور ظہور علی دا جیہڑا کیریئر سی، جیہڑا کہ بڑے شاندار طریقے نال سٹارٹ ہویا سی، یعنی کہ عشق نچاوے گلی گلی توں بعد ظہور علی دی کچھ پہچان بنی سی۔ بہت سارے لوک ظہور علی نوں نہیں جاندے سن، انہاں نے عشق نچاوے گلی گلی فلم وی ویکھی ہونی ہے، کئی وار ویکھی ہونی ہے، پر اوہ ظہور علی نوں نہیں جاندے سی۔ بطور ہیرو جدوں اس نوں جتنا اچھا اس نے عشق نچاوے گلی گلی دے اندر کم کیتا سی، بطور ہیرو جدوں اوہدی فلم شاہ زمان آئی تو ویکھن والیاں نوں اس نے اتنا ہی مایوس کیتا ہے۔ اور اس فلم توں بعد ظہور علی دا کیریئر وی ختم ہو گیا اور ظہور علی اس توں بعد کسے ہور فلم دے اندر نظر نہیں آیا۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو، تے اگلی ویڈیو تک رب راکھا۔